الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم.
ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اعوذ باللہ السمیع العلیم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم وَإِنْ عَاقَبْتُمْ فَعَاقِبُوا بِمِثْلِ مَا عُوقِبْتُمْ بِهِ وَلَئِنْ صَبَرْتُمْ لَهُوَ خَيْرٌ لِلصَّابِرِينَ وَمَا صَبْرُكَ إِلَّا بِاللَّهِ واصبر وما صبرك إلا بالله ولا تحزن عليهم ولا تك في ضيق مما يمكرون إن الله مع الذين اتقوا والذین هم محسنون۔ اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء احمد مجتبی پیغمبر رب ارض و سما جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تھے۔ برادران اسلام، میں جو اس وقت قرآن پاک دیاں 3 آیات تساں احباب دے پیش خدمت کیتیاں نے، اللہ رب رحمان دی مقدس کتاب قرآن پاک دا 14واں سپارہ، سورت دا نام سورت النحل اور سورت دیاں آخری آیات۔ دنیا دے اندر ایسے دین دے سپائی، دین دے سپہ سالار اور میرے پیغمبر دے وفادار اور جانثار جنہ دی زندگی دا مقصد، جنہ دی زندگی دا نقطہ نظر،
جنہ دی زندگی دا متمع نظر صرف اور صرف اے رہا ہے کہ دین اسلام کس طرح شان پا سکتا ہے، عروج پا سکتا ہے، اور ہر وہ کوشش، ہر وہ محنت، وہ پاویں مال دی شکل وچ ہوئے، پاویں اولاد دی شکل وچ ہوئے، تے پاویں اپنی جان دی شکل وچ ہوئے، اللہ والیاں نے ہر قسم دی قربانی اللہ دے رستے اندر دے کے دین اسلام نو بلند کیتا ہے۔ دین اسلام دا پرچم ہمیشہ سر نگو نہیں ہون دیتا بلکہ سر بلند رکھے ہے۔ تو میرے بھائیو، اسلام دا ایک ایک شہید اپنی اہمیت دا حامل ہے اور اپنی مثال آپ ہے۔ آج جس شہید دا ذکر خیر، جنہ دی داستان ظلم میں تواڈے سامنے رکھنا چاہنا، میرے پیغمبر علیہ السلام دے چچا جان سید الشہداء حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نے جس وقت میرے پیغمبر نے مکے اندر نبوت دا اعلان فرمایا تو مکے والیاں طرح طرح دیاں رکاوٹاں، طرح طرح دیاں مخالفتاں، ہر طرح نال میرے پاک نبی دا رستہ روکن دی انہاں پوری کوشش کی، لیکن رحمت کائنات ایسے مستقل مزاج سن، اللہ نے ایسا استقامت دا پہاڑ بنایا اور اللہ نے نبی رحمت نو ایسی مضبوط چٹان بنایا کہ کائنات دا کفر، کائنات دا شرک، نہ دھمکیاں، نہ ماراں، نہ مخالفتاں، نہ میرے پیغمبر دے راہ وچ رکاوٹاں، یعنی دنیا دی کوئی طاقت میرے پیغمبر دا رستہ روک نہیں سکی۔ جو میرے پیغمبر نو اللہ نے پیغام دیتا ہے، جو ٹارگٹ دے کے بھیجے ہے، حضور نے انہوں پورا کیتا ہے۔ تے جدوں اعلان نبوت کر دیتا، مکے دے اندر بڑا ہی شور، بڑی مخالفت، کوئی دیوانہ، کوئی مجنون، کوئی پاگل، کوئی ساحر، کوئی اپنے انداز نال کوئی کلمے کہندا ہے، کوئی کلمات کہندا ہے، لیکن میرے پیغمبر انہاں دے چہریاں دا شکن ویکھ کے تے دعوت حق تو ہٹے نہیں، بلکہ دعوت حق کما حق ہو کائنات تک پہنچان دی پوری کوشش کیتی ہے۔ تو حضرات، جدوں آسمان تو میرے پیغمبر تے اللہ دا کوئی حکم نازل ہوندا، حضور مکے والیاں نو سناندے کہ میں اللہ دا نبی ہاں، میرے تے اللہ دا قرآن آیا ہے، اج اللہ نے اے حکم نازل کیتا ہے، اج قرآن دا اے پیغام آیا ہے، اج اے اللہ دا حکم آیا ہے، تے مکے والے ٹھٹھا کر دے، مذاق کر دے، لے تو ہی رہ گیا ہے نبی بننے واسطے، نہ تینوں کھان نو کھانا چجدا لبدا ہے، نہ پان نو کپڑے چج دے، نہ کوئی تیرے باغات، نہ کوئی تیرے محلات، نہ کوئی تیری فوج، نہ کوئی تیرا لشکر، نہ تو بادشاہ، نہ کوئی لین لاٹ، نہ کوئی چوہدری، تو ہے کی ہے تے نبوت دا دعویٰ کرنا ہے میرے تے اے آندا ہے تے میرے پیغمبر ایک مشن تے کامزن نے کیڑے تے اللہ فرماندے نے یا
अय्युहर रसूल बल्लिग मा उनज़िला इलैका मिर रब्बिक फ़इल्लम तफ़अल फ़मा बल्लगत रिसालतहु वल्लाहु यासिमुका मिनन्नास। अल्लाह कहते ने ऐ मेरे प्यारे रसूल तुहाडा काम है जेड़ा पैगाम जेड़ी वही जेड़ा हुक्म मेरे वल्लों तुहाडे कोल आ जाए ओनू तुसां हर हाल में पहुंचाना है, हर हाल विच लोकां नू सुनाना है। ते मेरे पैगंबर इहो ही मिशन लैके एक दिन कोहे सफा पहाड़ी दे दामन विच बैठे ने ते सेहन अंदर ख्याल वे कि इत्थे मैनू कोई बंदा मिले मैं अल्लाह दा दीन ओदे तक पहुंचावा, रब दे कुरान दी तबलीग करा, अल्लाह दो जलाले वाली कराम दा पैगाम सुनावा। अल्लाह दा करना ऐसा है कोलों दे इस मक्के दा सरदार अबू जाल गुजर पैंदा है ते मेरे पैगंबर नू वेख के आंदा ऐ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आंदा अजीब कहानी है अजीब गल इत्थे बहना ते बह के अपने कोलों जुमले नाल जुमला बना लेना काफिए नाल काफिया जोड़ लेना इत्थे बह के जुमले बनांदा रहना अरबी जोड़ लेना फिर तू मक्के विच दाखिल हो जाना लोकां नू आना मेरे ते कुरान आया मेरे ते ऐ सूरत उतरी है मेरे ते ऐ पैगाम आया ते मेरे पैगंबर ने इहदी गल वल ध्यान ही नहीं कीता इहदे वल विखेया ही नहीं इहदे वल ख्याल ही नहीं कीता। क्यों? अल्लाह फरमांदे ने वाइजा खातबहुमुल जाहिलूना कालू सलामा। फरमाया जदों तुहाडे नाल कोई बदबख्त बंदा जाहिल बंदा अजड बंदा कलाम करदा है बहस करदा है ओदे नाल बहस ना करया करो ओदे नाल मबासा ना करया करो उस जाहिल नाल उलझिया ना करो ओनू आख्या करो तेरे ते सलाम सलाम कह के गुजर जाया करो। मेरे आका ने दी गल दा कोई जवाब नहीं दिता। मक्के दा सरदार मक्के दा चौधरी मेरे पैगंबर नू विंदा आंदा ऐ मुहम्मद तू मेरी अहमियत ही नहीं समझी। मैं मक्के दा सरदार मैं मक्के दा चौधरी मैं मक्के दा लीडर मैं कुरैशियों दा सरदार ते तू मेरी गल नू समझिया ही नहीं। मैं तेरे नाल कलाम कर रहा मैं तेरे नाल गल कर रहा ते तू मेरी गल नू अहमियत ही नहीं देंदा। अल्लाह दे रसूल ने फिर भी कोई जवाब नहीं दिता। पता यह लगता है जदों कोई इहो जिहा बदतमीज बंदा मत्थे लग जाए ओदी गल दा जवाब नहीं देना चाहिदा ओदे नाल हम कलाम नहीं होना चाहिदा ओदे नाल बहस मुबासा नहीं करना चाहिदा। हजूर चुप ने। फिर मेरे पैगंबर नू आंदा ओए जादूगरा ओ पागला अंदाजा फरमाओ अगे मेरे मुस्तफा ने सारी कायनात दे दानश्वर कायनात दे अकलमंद एक पासे होण ते मेरे मुहम्मद दी अकल दा मुकाबला कर सकदे। मेरे पैगंबर नू आंदा ओए जाहिला ओए पागला ओए साहिरा ओए जादूगरा ओए दीवानिया अल्लाह दे रसूल इतना कोई गल नहीं करते यदि एक गल दा जवाब नहीं देंदे। अगर कोई साडे वर्गा हुंदा भावें कोई माड़ा ही हुंदा इहदे सिर विच कोई शै मारदा इहदी गाल दा जवाब गाल नाल देंदा। आका ने इहदी गल नू अहमियत ही नहीं दित्ती इहदा जवाब ही कोई नहीं देता। इन्हें बड़ी बदतमीजी की बड़ियां गालियां कढ़ियां बड़ा ही मंदा बोलिया। अल्लाह के रसूल ने कोई जवाब नहीं देता। वाह मेरे मुस्तफा कितना हौसला मेरे पैगंबर का इन्ना जिगरा मेरे मुस्तफा दा दुश्मन सामने खलो के गालियां देंदा पिया कंड पिछे ते लोग बादशाहां नूं भी कढ लेंदे ने सामने खलो ते मेरे पैगंबर दा जिगरा ते हौसला
हजूर बर्दाश्त कर रहे ने। अल्लाह फरमाते ने वमा सबरो का इल्ला बिल्लाह, सोनिया तेरा सबर अल्लाह वास्ते होना चाहिए, अल्लाह वास्ते तुहाडा सबर होना चाहिए। हजूर कोई गल नहीं करते। इस बेईमान ने इंज कीता, इन्हें आ पहाड़ के दामन चो पत्थर चुकदा, आंदा ओए मुहम्मद ओए पागला माज अल्लाह मेरे वाल वे। अल्लाह दे रसूल नहीं वेंदे, इन्हें पत्थर चुके ते मेरे पैगंबर दे सर पाक विच मार देंदा है। अल्लाह दे रसूल दे सिर विचों खून निकलना शुरू हो जाता है, ततीरी निकलदी है खून दी। अब्दुल्ला बिन जदान एक बहुत बड़ा काफर सरदार गुजरे है, ओदी लौंडे अपने महल ते खलो के, अपने मालक दे मकाम ते खलो के ये सारा मंजर अपनियां अखां नाल वेंदी है पई कि ये की हो रहा है। मुहम्मद यतीम भी है, मुहम्मद शरीफ भी है, मुहम्मद अमानतदार भी है, मुहम्मद बड़ा चंगा बंदा है, इन्हें अज तक किसी नूं मंदा नहीं आख्या, गाल नहीं कड्डी, ज़ियादती नहीं की। लोग इनू सादे कुल अमीन आंदे ने। ते इस जालम ने कीता की है, इन्हें कैसा रवैया मेरे नबी नाल वरतिया, आका दा सर जख्मी करदा है। अल्लाह दी कसम फिर भी मेरे आका ने जवाब नहीं देता। अल्लाह दे रसूल तशरीफ वाले मेरे पैगंबर होते ने। अबू जाल निकलदा है ते सीधा बैतुल्ला दे विच आउंदा है, आके बैतुल्ला दे अंदर एक मजलिस कायम करदा है। मक्के दे बड़े बड़े सरदार इस मजलिस विच ने, बह के फड़ा पिया मारदा है, आंदा है ओ जड़ा नबी बनया फिरदा है, जड़ा आंदा है मैं रसूल हाँ, मैं हक ते हाँ, मैं बाप दादे दा दीन नहीं मनदा, अज मैं ओदी चंगी मुरम्मत करके आया, अज मैं ओनू गालियां दित्तियां ने, अज मैं मंदा बोलिया, अज मैं ओदा सिर पाड़ दिता है, पर मेरे अगे बोलन दी ओने जुरत नहीं की। अजे गल्लां करदा पिया, फड़ा मारदा पिया। हजरत हमजा मुसलमान नहीं सन होए, इन्हां दी आदत सुबह सवेरे सहरावां वल निकल जांदे, पहाड़ियां ते चले जांदे, इन्हां नूं शिकार करन दा बड़ा शौक है। सारा दिन तीर कमान लैके शिकार करते रहिंदे, शाम नूं शिकार लैके आउंदे, आके जश्न करदे। हजरत हमजा रजी अल्लाह तआला नो अपने मामूल न लाए, पहला बैतुल्ला विच आए, आके बैतुल्ला दा तवाफ कीता, तवाफ करके अपने घर वाल जान लगते ने। ते ये जेड़ा अब्दुल्ला बिन जदान इहदी लौंडी आवाज दे के आंदी है, वे हमजा मैं ते हैरान तुहाडी अकल तो, मैं हैरान तुहाडी शोहरत तो, हैरान तुहाडी जुर्रत तो। बड़े तुसी कुरैशी बने फिरदे हो, बड़े बड़े शिकारी बने फिरदे हो, बड़े जंगजू ते बहादुर बने फिरदे हो। आंदे ने होया की है, आंदी है मर जाओ कुरैशियो, वे शर्म उतार के अबू जाल चला गया है, अज मुहम्मद नू मार के, जे अब्दुल्ला अज जिंदा हुंदा फिर फड़दा ललकार के, कौन इमदाद करे इस नाजदार दी, चौक मदीने वाले अहमद सरदार दी। हमजा कहंदे ने नी लौंडीए मैनू ताने ते दई आउनी है, मेरे नाल गल्लां ते करी आउनी है, मैनू ए ते दस होया कि आंदी ए मंजर मैं अपनियां अखां नाल वेखिया, मुहम्मद अलैहि सलाम ते सन, इन्हां कोई गल नहीं कीती। अबू जाल आया, आके गालियां भी दित्तियां ने, सर भी पाड़ दिता है, ज़ियादती करके गया, पर इन्हां फिर भी कोई जवाब नहीं देता। कादा शिकारी है, कादा बहादुर है, तुहाडा यतीम भतीजा इन्हां मक्के वालियां दे जुल्म दा निशाना बनिया। तेरियां चुदराहटां, तेरियां आकड़ां, तेरी जसामत, तेरी जवानी, तेरी बहादुरी किस काम दी है जे तेरे भतीजे ने इस तरह जुल्म सहने ने। इन्हें चंगा उभारिया, इनू चंगा थापड़ा देता। हजरत हमजा दे दिल विच गुस्सा आया, उस वेले सीधा बैतुल्ला दे अंदर आए। अबू जाल
اپنے مجلس دے اندر بڑیاں کپاں تے پھڑاں پیا ماردا ہے۔ حضرت حمزہ نے ویکھیا اے تے کر کے بھی شرمندہ نہیں ہویا، اجے بھی بدتمیزی تے اتریا ہے، اجے بھی گلاں ہی کری آندا ہے، آندا ہے اگوں میں محمد نال اس تو ود کے زیادتی کراں گا، ود کے ماراں گا، ود کے ظلم کراں گا، ویکھاں گا مینوں کون روکدا ہے، مینوں ٹوکدا ہے، اے نبوت نوں میں دواواں گا، تے یاراں تے میں ظلم کراں گا۔ حضرت حمزہ اتنیاں گلاں سندے سندے اے دے قریب چلے جاندے نے، انج کر کے کمان کٹیا تے تیر پا کے چلاندے نے، کمان کٹ کے حضرت حمزہ نے کسے نلے دے سر وچ ماریا، ابو جہل دا سر پاڑ دیتا، سر ہٹ گیا، سارے سردار حیران ہو گئے۔ حضرت حمزہ کھلو کے آندے نے اج تو بعد جے کوئی، اور مکے دے سرداروں سن لو، اج تو بعد جے کوئی ظلم کماوے گا، طرف محمد جے کوئی ہاتھ اٹھاوے گا، چمڑی ہدیڑ دیاں او دے گندے دلگیر دی۔ چوک مدینے والے آندے نے میں ویکھاں گا کیڑا ظلم کردا ہے، کیڑا میرے بھتیجے وال ویندا ہے، کیڑا میلی اکھ نال ویکھے گا، میں حمزہ او دی اکھ کڈ دیاں گا۔ ابو جہل دے قبیلے والے بنو مخزوم والے اٹھے، حضرت حمزہ ول ودے، ابو جہل آندا نا نا اینوں کچھ نہ آکھیا جے، میری زیادتی ہے، میری جاہل ہے، میرے پیغمبر دا مخالف ہے، تے تسلیم کردا ہے، آندا میری زیادتی ہے۔ اے دے بھتیجے نے مینوں گال نہیں کڈی، مندہ نہیں بولیا، ظلم میں کیتا ہے، سر میں پاڑیا ہے، زیادتی میں کیتی ہے، لہذا اے دے ول نہ ودیا جے۔ تے ابو جہل دے قبیلے والے حضرت حمزہ نے پوچھتے ہیں تینوں کدا غصہ ہے، مسلمان ہو گیا ہے؟ حضرت حمزہ جے مسلمان نہیں ہوئے، غصے وچ آندے نے آہو انجی سمجھو جی میں محمد دا کلمہ پڑھیا ہے تے میں مسلمان ہی ہو گیا۔ آندے نے ہوش کر پیو دادے دادی، تو مکے دا سردار تے کیڑے کمے لگ پیا ہے۔ حضرت حمزہ آندے نے انجی سمجھو جی میں مسلمان ہو گیا وہاں، اللہ دی قسم ہے اس عالم دے اندر حضرت حمزہ میرے مصطفیٰ دی خدمت وچ آئے، خدمت عالیہ وچ آ کے ویکھیا اللہ دے پاک نبی دے سر تے پٹی بنی ہوئی ہے، سر پھٹیا ہے، خون سم کے انج پیشانی پاک تے لگا ہے، اللہ دے رسول علیہ السلام دا معصوم چہرہ ویکھ کے چاچا سی نا اکھاں وچ آنسو آ گئے تے آندے نے پترا خوش ہو جا، میں اونی دیر تک تیرے کول نہیں آیا جب تک میں تیرا بدلہ نہیں لے لیا۔ ابو جہل نے اگر تیرے نہ زیادتی کیتی ہے تے میں سرداراں نے مکہ دی موجودگی اندر او دا سر کھول دیتا ہے، پاڑ دیتا ہے، نال میں اعلان کر دیتا ہے آج تو بعد یہ کوئی کرے گا سونیا میں مکے چ نہیں رہندا، ویکھاں گا کی تیرے نہ کون کردا ہے تے خوش ہو جا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے سمجھیا لویا گرم ہویا ہے سٹ لا لو۔ آقا فرماندے نے میں نہیں ہوں راضی پاویں مکہ اجاڑ دے، انج تے تو پاویں سارے کافران مار دے۔ پترا کیوں نہیں خوش ہویا؟ وجہ اتنی ناراضگی ہے کہ میں تیرا دل راضی ہوئے گا؟ آقا فرماندے نے چچا منو جے راضی کرنائی پھر کلمہ پکار دے، سن کے تے ہوش کھلی حمزہ سردار دے، لا الہ والے بولے تے میرے آقا نو آندا کلمہ پڑھا کے منو کر لو مرے جے انجے تو راضی میریاں اکھیاں دے اتاریا۔
جے ایم جی میرے کلمہ پڑھنا تو راضی ہونا ہے، جے ایم جی تو راضے میریاں اکھیاں دے اتاریا، پھر کلمہ پڑھا لے مینو رب دیا پیاریا۔ آقا نے پڑھایا کلمہ، نعرہ مومناں نے ماریا، لا الہ والی بولی سینے نو ٹھار دے، چوک مدینے والے میرے پیغمبر علیہ السلام نے کلمہ پڑھا لیا تے نال فرمایا وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ الَّذِينَ يُنْفِقُونَ فِي السَّرَّاءِ وَالضَّرَّاءِ وَالْكَاظِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ وَاللَّهُ يُحِبُّ الْمُحْسِنِينَ۔ آقا فرماندے نے میرا رب تانوں جنت وال پکاردا ہے، جنت وال آ جاؤ۔ تے اے میرے چاچا حمزہ، میں بدلے لین واسطے دنیا چ نہیں آیا، میں کسے نو مار مٹا کے خوش نہیں ہوندا۔ میرا نقطہ نظر وے ساری دنیا جہنم تو بچ جائے تے جنت جان والی بن جائے۔ اے میرے پیغمبر دا حوصلہ، جرت، استقامت، میرے پیغمبر دی عظمت، حضور دی شان۔ میرے پیغمبر علیہ السلام نے بدلے دا مطالبہ نہیں کیتا، بلکہ میرے پیغمبر علیہ السلام نے سمجھیا موقع بڑا غنیمت ہے۔ کہ اللہ رسول نے بعض اوقات بندہ اتنا نرم ہویا ہوندا ہے کہ ایک جملہ انسان دی ہدایت دا سبب بن جاتا۔ میرے آقا نے کیا میں نہیں انج راضی، کلمہ پڑھ لے۔ چاچے نے فوری کلمہ پڑھیا کہ میرے بھتیجے دا دل خوش ہو جائے۔ تے جس ویلے حضرت حمزہ نے کلمہ پڑھ لیا مکے والیاں نو کن ہو گئے، آندے نے بھائی ہن دھیان نال ذرا محمد پاک وال جایا جے۔ حضرت حمزہ نے کلمہ پڑھ لیا جے، ہن انہیں باز نہیں جے آنا، محمد پاک دا ہر طرح دفاع کرے گا، ہر طرح حمایت کرے گا۔ کہ حضرت حمزہ نے بیٹے میرے بھتیجے محمد جی میں دل کردا ہے اللہ دا پیغام پہنچا، جڑا تیرے وال ویکھے گا میں آپ نہیں پڑھاں گا، رب دا پیغام سنا۔ تے اوکھے ویلے بندہ کوئی تسلی دے دے، بندہ زمین تو آسمان تے چلا جاتا ہے۔ حضور دا حوصلہ بلند پہلے ہی بڑا بلند ہے، پر میرے پیغمبر علیہ السلام نو آسمان تو پھر حکم آیا، اللہ فرماندے نے فَاسْتَمْسِكْ بِالَّذِي أُوحِيَ إِلَيْكَ إِنَّكَ عَلَىٰ صِرَاطٍ مُسْتَقِيمٍ۔ اے میرے پیغمبر آسمان تو جڑی تواڈے تے وحی آ جائے، جڑا حکم آ جائے، جڑا پیغام آ جائے، سونیا تسی او دے تے قائم رہا جے، کیونکہ اللہ نے تانوں سیدھے راہ تے پیدا کیتا ہے۔ تے پھر میرے پیغمبر علیہ السلام مکے والیاں دے ظلم تو بچے، پھر حبش ہجرت، پھر حکم آیا مکے والیاں دیاں عزیتاں تو تنگ آئے، مدینے چلے گئے۔ اجے سال ہویا مدینے گیا، مکے والیاں دے دل وچ بڑا غیظ و غضب کہ ساڈے ظلم تو بچ کیویں گئے نے، لہذا مکے والیاں ایک پروگرام بنا لیا، 1000 بندے نوجوان فوجیاں دا لشکر تیار کیتا، کادے لئی کہ اسی مدینے تے حملہ کر کے محمد مدینے والیاں نو تیس نیس کر دینا ہے۔ اللہ فرماندے نے یرید اللہ لے فرمایا یرید اللہ لے یطفی نورہم، اے مکے دے ظالم کافر چاہندے نے کہ محمد پاک والے نبوت والے نور نو
پھوک مار کے بجھا چھڑ. فرمایا پر اے میرے پیارے واللہ متم نورہ ولو کرہ الکافرون. میرے سونیا لیکن اللہ چاہتے نے اس نور نو زیادہ بدانا، کائنات وے پھیلانا، ایدی روشنی دنیا دے کونے کونے تے پہنچانا. اللہ والے پہلا سال میدان بدر ہویا، حضرت حمزہ رضی اللہ تعالی میدان بدر وچ گئے، حضرت علی گئے رضی اللہ، حضرت ابو بکر، حضرت عمر، میرے پیغمبر دے 313 ساتھی، کوئی بچے جوان بوڑھے تے ادھر سارے ڈشکرے جوان، سارے کو اسلحہ سواریاں زیرہ تلواراں نیزے، تے ادھر میرے پیغمبر دے 313. کسے کول تلوار ہے وے، کسے کول ڈھال کوئی نہیں، جدے کول ڈھال ہے تلوار کوئی نہیں، کسے کول سواری کوئی نہیں. میدان بدر وچ گئے نے تے میرے پیغمبر دعا کردے نے. صحابہ کہندے نے سونیا اج ساڈا مکے دے انہاں سرداراں نال واسطہ ہے. تے اللہ دے رسول حضور نے فرمایا پریشان نہ ہو. حضور نے دعا کی تھی، اللہ نے رحمت کی تھی، تے آسمان تو حکم آیا سونیا انہاں نو پیغام دیو، اپنے پروانیاں نو کہہ دیو کم من فئاتن قلیلتن غلبت فئاتن کثیرتن باذن اللہ. فرمایا تھوڑیاں جماعتاں تھوڑے بندے بہتیاں جماعتاں تے غالب آ جاندے نے اللہ دے حکم نال. کدے حکم نال؟ کدے حکم نال؟ اللہ دے. میرے نبی دے 313 کوٹ کوٹ کے نہ مکے دے مشرکاں نو تباہیاں لا چھڑیاں. 70 سردار کافر مکے دے میدان بدر وچ انج لاشاں کھلار دیتیاں. ابو جال ماریا گیا، اتبا ماریا گیا، شیبہ ماریا گیا، تیمہ بن بڑے بڑے سر گنا جڑے سردار انج لاشاں کھل رہی ہیں. تے ایک کتھے کتھے لاشاں ڈگیاں. نبی پاک نے میدان بدر وچ جا کے نا صحابہ کہندے نے حضرت عمر کہ اللہ سور دے حافظ چھوٹی سی، آپ فرماندے نے ابو جال نے ایتھے قتل ہونا ہے، اتبا نے ایتھے قتل ہونا ہے، نشان لایا، ایتھے تے شیبہ نے قتل ہونا ہے، ایتھے تیمہ بن عدی نے ہونا ہے. صحابی آندے نے جدوں قتل ہوئے میدان بدر وچ مشرک پیش آنا میں اپنی اکھاں نال ویکھیا ہے، جتھے میرے نبی نے نشان لایا سی 1 انچ دا بھی فرق نہیں آیا. پشین گوئی آسمان تو آئی. اللہ حاضل قیاس میدان بدر وچ میرے نبی نو اللہ نے فتح عطا کر چھڑی، فتح ہو گئی. تے مکے دے کافر بڑے پریشان، دن میٹنگاں رات میٹنگاں، ساڈی عزت خاک وچ مل گئی ہے، ساڈے پلے کچھ نہیں رہ گیا، منہ وکھان جوگے نہیں رہ گئے، سارے عرب اندر ذلت ہو گئی ہے. محمد دا پرچہ مچا ہو گیا ہے، اسلام دا پرچہ مچا ہو گیا ہے، لات عزا دی بےزتی ہو گئی ہے. انہاں پھر کی کیتا؟ ہولی ہولی اپنے حلیف کٹھے کیتے، نبی پاک دے مخالف کٹھے کر کے مختلف قبائل دے 3000 دا لشکر تیار کیتا. کنے ہزار دا؟ 3000 دا. 3000 دا لشکر تیار ہو گیا تے میرے پیغمبر علیہ السلام نو مدینے وچ کوئی خبر نہیں کہ مکے والے کی کرنا چاہتے ہیں. تے مکے وچ رہندے نے حضرت عباس میرے نبی دے چچا جان. پتہ حضرت عباس کون نے؟ اللہ دے رسول علیہ السلام دے چچا نے. حضرت عباس کو ایک دن ایک صحابی سوال کردے نے، آندے نے عباس تسی وڈے ہو کہ اللہ دے رسول وڈے نے؟ تے حضرت عباس دا جواب بڑا کمال، فرماندے نے عمر وچ میں وڈا، شان وچ اللہ دے رسول وڈے. عمر میری زیادہ ہے، شان میرے مصطفیٰ دی زیادہ ہے. شان محمد دے کی کہنے بلے، خدائے تو اتے خدا کولوں تھلے، دو عالم سے اعلیٰ ہمارے محمد صلی اللہ علیہ وسلم. میرے پیغمبر اس چاچے نے نا ایک تیز ترار مسافر
خفیہ طور تے قاصد بھیجیا کہ جا کے میرے بھتیجے نو کہہ مکے والے حملہ کرن لگے نے، تیاری کر لو۔ قاصد نے گھوڑا دوڑایا، 3 دنوں وچ مکیوں مدینے پہنچ گیا، ایڈا تیز طرح مدینے پہنچیا، میرے پیغمبر کول گیا تے اللہ دے رسول نے فرمایا خیر تے ہے جی چاچا سلام آندے سن تے سونیا گزارش وے کہ تواڈے تے مکے والے 3000 دا لو لشکر لے کے مدینے تے حملہ کرن لگے جے، تے میرے پیغمبر علیہ السلام دے چہرے تے ذرا پریشانی ذرا ملال نہیں آیا۔ حضور فوری مسجد نبوی وچ گئے، جدوں کو پریشانی ہوندی ہے میرے نبی نو کتھے جاندے نے؟ اچھی بولو تے سانو کو پریشانی آئے کتھے جانے ہاں؟ درباراں تے فلانے بزرگ کو فلانے کو تویز لیا، بکرا دے، گاں دے، مجھ دے، ککڑ دے، تے میرے پیغمبر نو تکلیف ہوندی حضور کتھے جاندے؟ اللہ دے در تے ہوندے، اللہ دے در۔ حضور بابے آدم دے دربار تے نہیں گئے، نوح نبی دے دربار تے نہیں گئے، ہود نبی دے دربار تے نہیں گئے، بلکہ کتھے آئے نے؟ مسجد اندر۔ آقا نے صحابہ نو بلایا، اعلان ہو گیا، صحابہ آ گئے۔ آقا فرماندے نے میرے پروانیوں پتہ لگا ہے کہ مکے والیاں نے ساڈے تے حملہ کرنا ہے تے 3000 دا لو لشکر لے کے ٹر پے نے اتھوں۔ تے صحابہ مسکرائے آندے نے اللہ رسول بڑی خوشی آن دیو، اگے مزہ چکھیا نہیں نے، اجے جڑی کسر رہ گئی اج انہاں دی کڈ دیاں گے، حضور آن دیو پریشان نہ ہو۔ آمینہ دے لال فرماندے نے مینوں مشورہ دیو مدینے وچ رہ کے لڑیے یا مدینے تو باہر جا کے لڑیے؟ اکثر صحابہ مشورہ دیتا کہ حضور مدینے رہ کے لڑنا چاہیے، تے حالاں حضور نو کوئی مشورے دی لوڑ ہے، لیکن میرے نبی نو اللہ نے پابند کیتا ہے۔ فَبِمَا رَحْمَ قرآن دا 4 پارا، فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فتوکل علی اللہ۔ اللہ کہندے نے سونیا اپنے صحابہ نے مشورہ کر لیا کر، حضور مشورہ کرن لے، صحابہ مشورہ کیتا کہ حضور حضور دی اپنی ذاتی رائے بھی اے دے مدینے رہ کے لڑنا چاہیے، لیکن جڑے نوجوان بدر وچ نہیں سن نہ جا سکے، کارنامے سنے سن، آندے نے سونے ہن موقع ہے تے سانو بھی ذرا کوئی ویکھو ساڈیاں جوانیاں بہادریاں حضور میدان وچ جا کے ذرا مقابلہ کریے تاکہ انہاں نو پتہ چل جائے۔ مکے والے دے اج چھکے نہ چھڑائے سونیا پھر گل کرے آجے۔ حضور علیہ السلام نے کثرت رائے اے آئی کہ بار احد دے میدان وچ لڑنا چاہیے۔ نبی پاک علیہ السلام نے یہ نہیں ویکھیا میرا مشورہ کی ہے فلانے، آپ فرماندے نے کثرت نال اے مشورہ ہے باہر جانا چاہیے، آپ فرماندے نے تیاری کر لو۔ صحابہ تیاری کرن لگ پے، میرے پیغمبر علیہ السلام نے لوہے دی زرہ پا لی، اج میں کرتا ہوندا ہے نا قمیض، انج لوہے دی قمیض جنگاں وچ جنگجو پاندے سن، تھلے زرہ اونوں آندے نے، کڑیاں ملا لی، سر تے لوہے دی ٹوپی خود پا لیا، تلوار پھڑ لئی، سواری تیار۔ آمینہ دے لال تشریف لے آئے، صحابہ کہندے نے صحابہ آؤ بھائی نکلیے، 1000 دا لشکر تیار ہو گیا ہے۔ ایک صحابی آئے آندے سونیا تہاڈی رائے بھی یہی ہے مدینے رہ کے لڑنا چاہیے، تے سونیا پھر مدینے رہ جانے ہاں۔ آپ فرماندے نے جدوں پیغمبر جنگ واسطے زیرہ پا کے آ جائے، تلوار لے کے آ جائے، پھر جب تک جنگ ہو نہ جائے میں زیرہ اتاراں گا نہیں، تلوار رکھاں گا نہیں، لہذا آؤ ہن اے نکل پے۔ تے اتفاق ایسا ہے انہا 1000 دے اندر 300 بندہ ایسا ہے جڑا عبداللہ بن ابی منافق دے منن والا، تے عبداللہ بن ابی منافق دا بھی یہی مشورہ سی مدینے لڑنا چاہیے رہ کے۔ جدوں نکل پے 1-2 میل کو نکلے باہر، تے عبداللہ بن ابی منافق اپنے ساتھی نو آندا ہے
اسی کیوں جا کے وہ 3000 نے انہاں کٹ کٹ کے اج تباہی کر دیں سانوں کی لوڑ ہے جانا گوان دی محمد نے ساڈا مشورہ ہی نہیں منیا ساڈی اہمیت ہی نہیں سمجھی لہذا اساں میدان وچ نہیں جانا 1000 بندے چو 300 لے کے تے واپس ہو گیا منافق تے جدوں آتا دا ٹائم ہوئے ایک بندہ بھی بکھر جا دل ٹوٹ جاندا 300 بندہ جوان سنے اسلحہ واپس ہو گیا حضور ویندے رہ گئے صحابہ ویکھدے رہ گئے آپ فرماندے نے میرے صحابہ پریشان ہون دی ضرورت کوئی نہیں یہ ساریاں گلاں میرے اللہ کول نے اگے 300 1300 آئی تے 700 اللہ دے فضل کوئی گل نہیں میدان وچ آ گئے حضور فرماندے نے احد پہاڑ جنہ ویکھیا ویکھے نال ایک چھوٹی پہاڑی نال درہ ہے آپ فرماندے نے 50 صحابہ دی ڈیوٹی لائی بھئی تساں ایتھے کھلونا جنہ وچ حضرت عبداللہ بن زبیر انہاں دے لیڈر سن آپ فرماندے نے جنگ ہوئے فتح ہوئے شکست ہوئے ساڈیاں لاشاں نو پرندے اٹھا کے لے جان تساں درہ نہیں چھڑنا صحابہ کے اندر ٹھیک ہے جنگ شروع ہو گئی اللہ دے رسول دے صحابہ نے اللہ دی رحمت نال کوٹ کوٹ کے مکے والے نو لا کے دیتا نصب ہے کئی مارے گئے کئیاں نو جناب اینا ماریا کئیاں دے بازو ٹوٹ گئے گلے کٹے گئے انج جناب کتیاں دی طرح مرے ہوئے پے تے صحابہ مال غنیمت جمع کرنا مال غنیمت جمع کرنا اللہ والیا مال غنیمت جمع کر دینے پہ تے پھر کی ہویا دوبارہ خالد بن ولید رضی اللہ تعالیٰ جی مسلمان نہیں سنو انہاں ویکھیا مسلماناں دیاں تلواراں کیتے زیرہ کیتے سواریاں کیتے تے اے تے سامان دے دھیانے لگ گئے انہیں ایک بندے جمع کر کے پچھوں دی اس درے والوں پھر حملہ کر دیتا تے مسلماناں دے قدم اکھڑ گیا کیوں میرے حضور دی گل نہ رہی یعنی انہاں گل نو سستی سمجھ کے تے او مال غنیمت کٹھا کرن لگ پے انہاں نے حملہ کیتا انہاں زور آور حملہ ایک کافر اگے وجائے پتھر پھڑدا ہے ماردا ہے آمینہ دے لال دے 4 دند شہید ہو گئے ایک نے پتھر ماریا یا تلوار ماری آمینہ دے لال دا اے جڑا ٹوپی لوہے دا خو سر وچ کڑیاں کھب گئیاں اے رخسارا اندر تے آپ فرماندے نے کیفا یفلح قوم اشج وجہ نبیہم او قوم کیویں کامیاب ہو سکدی ہے ان اپنے نبی دے چہرے نو زخمی کر دیتا ہے اللہ والیا 12 میرے پیغمبر دے گرے سے آبا نے جان اشاری نہ لڑ دے رہے حضرت حمزہ رضی اللہ تعالیٰ نو ایک کافر نو قتل کر کے واپس ہم دینے پہ تے وحشی بن حرب جیڑا حضرت جبیر ابن مطعم دا غلام ہے انہاں دے چاچا تو امہ بن عدی نو بدر وچ حضرت حمزہ نے مارے ہے آندہ اوے وحشی اگر میرے چاچے دے بدلے اندر نبی دے چاچے حمزہ نو قتل کر دیں گا تینوں میں آزادیاں دے دیاں گا ابو سفیان دی بیوی ہند آندی ہے وے وحشی اگر تم وینو حمزہ نو قتل کر دیں گا میں اپنے زیور آپ دے دیاں گی اے انعام دیاں گے تے اے جڑا وحشی ہے نا ایک پتھر دے پیچھے برچھی لے کے بیٹھا ہے چھپ کے بیٹھا ہے لوک کے بیٹھا ہے کرائے دا قاتل ہے حضرت حمزہ ایک کافر نو سبا نو قتل کر کے واپس پہ ہم دینے جدوں اے دے نشانے اگے آئے انہیں نشانہ بن کے برچھی مار حوشی برچی سٹن میں بڑے ماہر سن برچی جس ویلے سٹ دے تے حضرت حمزہ دی ناف دے قریب لگ دیئے تے کمر والوں نکل جان دیئے حضرت حمزہ لڑکھڑام دے گر جان دینے حتیٰ کہ زمین تے گدے تڑف دینے پہ شہادت دا جام نوش کر جان دینے اے جناب اپنے مقصد وے پورا ہویا ہے دوڑیا گیا ہندہ کوڑ آمدانی ہندہ میں اپنا وعدہ پورا کر دیتا ہے نبی دا چاچا قتل کر دیتا ہے پھر جناب حضرت جبیر بن مطعم اجے مسلمان
سامنے سن آندا میں تیرے چاچے دے بدلے اندر نبی دا چاچا قتل کر دیتا ہے تے ہندا نے اپنے زیورات اتار کے اینو انعام دے طور تے دیتے اے جڑا جبیر ابن مطعم اینو آزادی دا پروانہ دے دیتا ہے تے جناب اے لاش تے آ کے حضرت حمزہ تے غصہ پہ کٹ دینے ہاتھ کٹ دینے انگلیاں دے پورے کٹ دینے اللہ دی قسم ہے حضرت حمزہ دی لاش دا مسئلہ کر دیتا ایک عذاب وکھرا وکھرا کر دیتا جنگ ختم ہوئی آمینہ دے لال علیہ السلام نے فرمایا پتہ کرو اپنے شہیدان دیا لاشاں جمع کرو لاشاں نو جمع کرنوا حضرت علی رضی اللہ پھردے جاندے نے تے ویکھیا لاش دے ٹکڑے بکھرے ہوئے پے نے اس واسطے قرآن آندا ہے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ اللہ فرماندے نے جڑے میری راہ اندر شہید ہو جانو نانو مردہ گمان نہ کرو حضرت علی ویکھ کے رون لگ پے میرے مصطفیٰ کو لائے آکے ہم دینے اللہ دے رسول توڑے چاچا دی لاش دی بڑی بھی حرمتی ہوئی ہے نال لیا میرے پیغمبر نو لاش تے لے کے آئے آقا نے ویکھیا میرے آقا کھڑے ہی ویندے رہے اکھاں وچ آنسواں دیاں لڑیاں بہ نکلیاں آسمان وال چہرہ اٹھایا آقا فرماندے نے اے میرے چاچا اگر مینوں اس گل دا ڈر نہ ہوندا کہ حضرت صفیہ کی کہن گیا انہوں نے آنا ہے وے کے تے میں اپنے چاچے دی لاش نو انجے ہی چھڑ دیندا پرندے کھا جاندے تاکہ قیامت دے دن پرندے میرے چاچے دی شہادت دی گواہی دیندے اور میرے آقا لاش دے کھڑے نے آقا فرماندے نے سید الشہداء عند اللہ یوم القیامہ حمزہ آقا فرماندے نے قیامت دے دن بڑے بڑے سردار آن گے بڑے بڑے شہید آن گے آقا فرماندے نے آج تو لے کے قیامت تک جننے بھی شہید ہون گے سارے شہیدان دا سردار میرا چاچا حمزہ ہے میرے پیغمبر علیہ السلام ویکھ کے حیران انج نظر اٹھائی تے ویکھیا میرے آقا نے آقا علیہ السلام دی پھپھی صفیہ حضرت زبیر دی امی حضرت حمزہ دی امشیرہ آ رہی ہیں پردہ کیتا ہویا ہے تے میدان والوادی ہوندیاں نے آقا دی نگاہ نبوت آقا فرماندے نے زبیر جی آقا فرمایا دوڑ کے جا اپنی امی نو منع کر دے چاچے دی لاش ویکھن والی نہیں لاش تے نہ آیا جے عورت ذات ویکھے گی واہ ویلا کرے گی شور مچائے گی کتے پٹا کٹی نہ شروع کر دے ماتم نہ کرن لگ پے آقا نے روک دیتا ہے کہنے لگے اللہ دے رسول نے منع کیتا ہے جتھے قدم سانا حضرت صفیہ دے اتھے ہی رک گئے میرے آقا دے حکم اگے قدم رک گئے تے نال آندیاں نے میرے بیٹے زبیر اللہ دے رسول نو میرا سلام کہہ اور کہہ حضور میں واہ ویلا کرن نہیں آئے پٹن نہیں آئے رون نہیں آئے شور مچان نہیں آئے میں دیا کفن دیاں دو چادراں لے کے آئیاں اے دے وچ میرے ویر نو کفن دے دے آجے تے سونیا تجھے گل لے وے میں اپنے ویر نو مبارک دینا آئیاں وے میرے آ ویرا لوگاں دے ویر اپنیاں جائیداداں تے قتل ہو جاندے نے لوگاں دے ویر اپنیاں لڑائیاں وچ مارے جاندے نے وے حمزہ تو مبارک باد دا حقدار ہے اللہ دی توحید تو قربان ہویا ہے میرے پیغمبر دی سنت تو قربان ہویا ہے قیامت دے دن میں بھی اللہ دے دربار وچ کہہ سکاں گی میں شہید دی پہنا اللہ میرے تے بھی رحم کر دے حضور میں مبارک دینا آئیاں آقا نے اجازتاں دیتیاں حضرت صفیہ لاش تے آئیاں ویکھ کے آندیاں نے ویرا جدو تو زندہ سیں ادوں بھی تیریاں
دیاں شاناں اچیاں سن ادوں بھی بہادری والا سیں اج دنیا تو گیا شہید ہوئے ہیں تے تیرے چفیرے کافراں دیاں لاشاں پیاں نے ایک گواہی دیندیاں نے کہ قیامت دے دن اللہ تینو جنت دا حقدار بنائے گا اللہ تینو جنت دا دھولا بنائے گا آمینہ دے لال فرماندے نے میں ویکھیا کون کہندے نے حضور فرماندے نے حضرت حمزہ دی شہادت تو بعد میں ویکھیا حضرت حمزہ جنت دیاں نہراں وچ غسل پہ کردے سن سبحان اللہ پھر 60 سال گزر گئے میدان احد وچ صحابہ نو دفن کیتے ہاں حضرت امیر حمزہ دا دور حضرت امیر معاویہ دا دور آیا انہاں کہتے چشمہ جاری کرنا ہے جنہ دی ڈیوٹی کہن لگے تھے احد والے جڑے شہداء نے انہاں دی قبراں نے فرماندے نے انہاں قبراں نو تھلے منتقل کر دیو صحابہ آندے نے جدوں شہداء دی قبراں اکھیڑیاں 60 سال گزر گئے سن اللہ ذوالجلال دی قسم ہے ان صحابہ جڑے دفن ہوئے سن انہاں دا کفن بھی میلا نہیں سی تے حضرت حمزہ دے پیر تے کھودیاں ایک ماڑا جہا بیل چا لگ گیا تے انج لگا جی میں زندہ بندے چو خون جاری ہو جاندہ ہے انج حضرت حمزہ وچوں خون جاری ہویا میرے دوستو جنہ اللہ دے رستے اندر قربانیاں دیتیاں نے رب دے راہ اندر اپنیاں جانا قربان کر گئے نے او کتنے نصیباں والے نے او نہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے او نہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے میں رتبے کمال دیتے نے سارے بولو انہاں دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے ویکھو حبشی دے وال ذرا بھی نہیں ڈولیا لیٹ کے کولیاں تے ذرا بھی نہیں ہولی بولیا کنے اچے سانو حوصلے بلال دیتے نے انہاں دیتیاں نے جانا نالے مال دیتے نے او تے نبی جی دے اشارے تے قربان ہو گئے انہاں لئی تے جنتاں دے اعلان ہو گئے نبی جی دے اشاریاں تے قربان ہو گئے انہاں لئی تے جنتاں دے اعلان ہو گئے اج بھی او آقا جی دے نال ستے نے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اللہ سبحانہ و تعالی شہداء دیاں قربانیاں اپنی رحمت نال قبول فرمائے اور سانو صحابہ دے مشن تے چلن دے اور انہاں دا مشن اپنان دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ